وچ میں میاں ہوراں دی کول بہہ کے سامنے اس طرح زیارت کیتی سی جس طرح تسی مینوں ویہندے ہو۔ کافی وقت میں ایہناں دے نال گزاریا۔ تو کسوکی میرا خیال ہے ڈھیر واری میں آیا۔ ایہہ بچے نیں، شعر پڑھے نیں بڑے مزیدار۔ ایہناں دے میں موبائل چ وی کجھ سنے سن، اکثر میں سندا رہنا۔ مینوں بڑے پسند لگدے نیں۔ اللہ تعالیٰ ایہدی زندگی چ برکت کرے، ایہدے شعور، سمجھ، سوچ چ اضافہ کرے۔ تو میں میاں ہوراں دے چند مصرعے تہاڈی خدمت چ پیش کراں گا۔ آہندے نیں، اول صفت صفتاں والڑے دی، صفتاں والڑا رب رحمان میاں۔ اول صفت صفتاں والڑے دی، صفتاں والڑا رب رحمان میاں۔ اوئے آکھاں فیر میں نعت رسول والی، خاطر جس دی دو جہان میاں۔ اے جس دی خاطر اے باغ گلزار سارے، آیا جس دی شان قرآن میاں۔ او کلمہ اس دا پڑھیں قصور مندا، او تیری ٹرے گی صاف زبان میاں۔ میں زندگی دا، میرے نال متعدد دوست آئے نیں، زندگی چ میں اپنی چ تمام زندگی شعر پڑھدیاں گزار چھڈی۔ ایہناں دی جیہڑی رباعی ہے نا، چارے یار نبی دے اعلیٰ اکو جیہے، پچھان شک نہ جان۔ چارے یار نبی دے اعلیٰ اکو جیہے، پچھان شک نہ جان۔ او قول شریعت نبی دے اتے، صدیق عمر عثمان پئے صدقے جان۔ حیدر صفدر شاہ علی، خاص نبی دی جان راز نہان۔ او قصور مندا منگ مدد علی دی، او پہنچے گا رمضان، او مشکل تان۔ تو اگے میاں ہوری فرماندے نیں، اللہ تعالیٰ ایہناں دی روح نوں راحت دے۔ میں انیاں بندیاں دے وچ وثوق نال کہہ چلیا میں سید ہاں، ایہہ رباعی ایہناں دے جنتی ہون لئی کافی ہے۔ آہندے نیں، پنج بنا نہ اوہدے خدا منے، جیہڑا پنجاں دا ناں غلام رہسی۔ پنج بنا نہ اوہدے خدا منے۔ میرے دوست پروفیسر نیں، بے بہا پڑھے لکھے، کسے نوں ایہہ توفیق نہیں ہوئی۔ پنج بنا نہ اوہدے خدا منے، جیہڑا پنجاں دا ناں غلام رہسی۔ ایہہ پنجاں دا ہی ناں ہے حوض کوثر جی، دھڑا دھڑ پنجاں دا چلدا جام رہسی۔ میں اکثر ایہہ گنگناندا رہنا رباعی، اکثر۔ مولانا رومی فرماندے نیں، تسی میرے دوست ہو، بھائی ہو، ایویں چھوٹی جیہی گل ہے، مختصر میں کراں گا۔ آہندے نیں کوئی بندہ، مولانا رومی فرماندے نیں، کسے دانا بندے کول گیا، وگڑے تگڑے پینڈے پے کے۔ تو آہندے نیں جا کے اوتھے پہنچیا تے اوہ کہن لگے، کیویں آیا ایں؟ کہن لگا، جناب مینوں کوئی نصیحت کرو، میں نصیحت واسطے آیا۔ تو آہندے نیں اوہ بزرگ فرمان لگے، توں نصیحت واسطے آیا، نصیحت اسی کراں گے، لیکن اک گل دس کہ توں وڈا ایں کہ تیری داڑھی وڈی ہے؟ اوہ حیران ہو گیا آدمی، کہن لگا، حضور تسی نصیحت کرو، ایہہ کی گل ہے میں وڈا؟ کہن لگے، میں نصیحت کرنی نہیں اونا چر جد تک توں دسیں گا نہ کہ توں وڈا ایں کہ تیری داڑھی وڈی ہے۔ اوہ بندہ اک کے سوچ سوچ کے تے آہندا، سرکار میں ہی وڈا، داڑھی تے میں 20 سالاں دا ساں جدوں آئی سی۔ تو آپ کہن لگے، حیا نال زندگی گزار، جیہڑی 20 سال پچھوں آ کے چٹی ہو کے بدل گئی ہے، توں بدلیا اے؟ کہن لگے، جیہڑی 20 سال پچھوں آئی سی، اوہ بدل گئی ہے اپنا رنگ، تیرے چ بدلاؤ آیا، توں اجے وی نصیحت دا طالب ایں۔ میاں صاحب آہندے نیں، اک اک سخن شریف اوہناں دا تے محرم کردا راز۔ تو پنج بنا نہ اوہدے خدا منے، جیہڑا پنجاں دا ناں غلام رہسی۔ جی پنجاں دا ہی ناں ہے حوض کوثر، دھڑا دھڑ پنجاں دا چلدا جام رہسی۔ ایہہ پنجاں نے فیض دے گنج پائے، خاص عام اتے فیض عام رہسی۔ او قصور مندو، پنجاں دا ناں ایسا ہے، جیہڑا ناں لے گا اوہدا وی نام رہسی۔ او سائیں ہوراں دا اگے صوبیدار نے پڑھیا ہے، اوہناں دے نواسۂ رسول دے دو چار مصرعے میں تہاڈی خدمت چ پیش کرنا۔ آہندے نیں، ہے ہمن توں سین یا سین وچوں یے، علی دی نون قرآن دا ہے۔ حسین لفظ ہے نا، ایہہ ذرا ویکھیو، عارف نے ونڈ کیتی۔ ہے ہمن توں، اللہ دی ہمن توں ہے لے لئی ہے۔ ایہہ حمد توں سین، یاسین وچوں، سورہ یاسین چوں سین اے۔ ایہہ حمد توں سین، یاسین وچوں یے علی دی، نون قرآن دا اے۔ او درِ شہادت تطہیر تے ویر زینب سہرا گود بتول دی آندا اے۔ سید اپنا آپ فدا کر کے روشن دین کیتا نانا جان دا اے۔ او باپ ولیاں دا تاج سردار سائیاں، پتر تاج شہیداں دی شان دا اے۔ تو صاحبو، جدوں تیک یزیدی غرور ظالم باطل ظلم توں مول نہ باز رہے گا۔ میں اک واری لاہور گیا ساں، اوتھے تختی اک لگی سی بھاٹی دروازے، اوہدے اتے لکھیا سی، جیسی کرنی ویسی بھرنی، نہ مانے تو کر کے دیکھ۔ او جنت بھی ہے دوزخ بھی ہے، نہ مانے تو مر کے دیکھ۔ سانحہ کربلا 24 گھنٹے دنیا تے ہو رہیا، شکلاں مختلف۔ بے شک، بے شک۔ جدوں تیک یزیدی غرور ظالم باطل ظلم توں مول نہ باز رہے گا، او تدوں تیک خاکِ کربلا اتے جی پڑھدا حق حسین نماز رہے گا۔ ہر کربلا بعد اسلام زندہ کائنات دے سامنے راز رہے گا۔ اوئے اپنے دوہترے اتے سردار سائیاں، نبی پاک نوں حشر تک ناز رہے گا۔ میں نا اک واری محفل سی تے اوتھے شریف سی دوالیے نے، اللہ تعالیٰ اوہدی روح نوں راحت دے، میں اوہدے نال بڑا عرصہ گزاریا۔ تے اوہناں سائیں ہوراں دی اک شعر پڑھیا تے اک میاں ہوراں دا پڑھیا، مینوں بڑے پیارے لگے دوویں۔ تو میں تہاڈی خدمت چ پیش کرنا۔ پہلا شعر سائیں سردار دا سی۔ فرماندے نیں، بھانڈا ہٹیوں جدوں خریدنا اے، تینوں چس کھڑکان دی پئی ہوئی اے۔ بھانڈا ہٹیوں جدوں خریدنا اے، او تینوں چس کھڑکان دی پئی ہوئی اے، ایہہ نہیں جاندا کس طرح پکیا اے، او تینوں کھانا ڈھان دی پئی ہوئی اے۔ کچے پکے نہ دوستا کدے ویکھن، جنہاں پار نوں جان دی پئی ہوئی اے۔ او تقوے نال سردار او کرن سودا، او جنہوں یار منان دی پئی ہوئی اے۔ تو سائیں میاں ہوراں دی رباعی اس طرح سی۔ ویسے شاید مینوں سمجھ نہیں، مینوں میاں ہوراں دی رباعی زیادہ اے، اس واسطے نہیں کہ میں ایتھے آیا، میں بولن لگا، تسی آکھو گے ایہہ بہتر اے۔ آہندے نیں، کہیاں مار مینوں نکا نکا کر کے، کہیاں مار مینوں نکا نکا کر کے، او مار گئی اے مٹی کمیار میری۔ کہیاں مار مینوں نکا نکا کر کے، مار گئی اے مٹی کمیار میری، ماراں کھا انگیاراں دے جھل لانگو جی، جند دھکھدی اے لگاتار میری۔ ماراں کھا انگیاراں دے جھل لانگو، جند دھکھدی اے لگاتار میری، وچ اگ دے اگ دے وانگ ہویا۔ تپ کے ہوئی اے مٹی انگیار میری۔ او قصور مند نوں اجے وی ٹھونگے مارنا ایں، او جا بے دردیا تینوں کی سار میری۔ قصور مند نوں اجے وی ٹھونگے مارنا، جا بے دردیا تینوں کی سار میری۔ تو آہندے نیں، ایہہ تے جان جنتوں نکل آیا، آدم بھل کے کھادا سی اک دانا۔ ذرا ویکھیو جی، کلمے دا، درویش دا خیال کتھے جاندا۔ سلطان صاحب نے گواہی دتی اے، آہندے نیں، نام فقیر تنہاں دا، باہو تے قبر جنہاں دی جیوے او۔ ایہہ جنے لوک دور نیڑے توں آئے نیں، کوئی کسوکی ویکھن آئے نیں؟ کون اے جیہڑا کسوکی ویکھن آیا؟ ایہناں دے اپنے گھر کوٹھیاں نیں، کیوں کسے آؤنا؟ اینے وگڑے تگڑے پینڈے پے کے فیر ایہہ سیلاب دے رڑھے ہوئے لوک نیں، اپنیاں جاناں توں عاجز آیا اے، خدا دی قسم، ہر بندہ۔ ایہدے باوجود وقت کڈھ کے ایہہ حاضری دتی اے ایہناں دی، میں ایہناں سب دا شکر گزار ہاں۔ تو آہندے نیں، ایہہ تے جان جنتوں نکل آیا، آدم بھل کے کھادا سی اک دانا۔ او توں سہ مانیاں کھائیں تے فیر چاہنا چل جنتی چل کے سکھ پانا۔ توں سہ مانیاں کھائیں تے فیر چاہنا چل جنتی چل کے سکھ پانا، پر اوہ نہیں سی کلمہ محمد دا پڑھن والا۔ تائیں بھل گیا، میں نہیں بھل جانا۔ او قصور مند محمدی بول کلمہ، اوہی ہوئی سنتی جنت دے وچ جانا۔ ایہہ تے جان جنتوں نکل آیا۔ سائیں ہوراں دا اک مصرعہ اے، متے کوئی سمجھے میں ایہناں نوں وڈیانا پیا، میرے اوہ مرشد دی جگہ نیں، میں 40 سال اوہناں نال گزارے نیں۔ سینکڑے رباعیاں اوہناں دیاں یاد نیں مینوں۔ اگر اوہناں دے اتے ہووے تے سرنگی تک بول سکدا، اوہ مینوں سر متھے تے نیں۔ لیکن آئینِ جواں مردِ حق گوئی ہوئی بے باکی، اللہ کے شیروں کو آتی نہیں رباعی۔ سرکار، جیہڑی گل چنگی ہووے، اوہ مونہوں بولدی، اوہ دسدی اے کہ میں واں۔ ایہہ تے اوہناں دا اک مصرع اے جی کلمے دے اتے، مسلمان دی جان ایمان روشن، دتا رب دے جو حبیب کلمہ۔ وحدت نال رسالت دے راز دسے، معنے دار کمال عجیب کلمہ۔ اوہنوں قبر تے حشر دا خوف کوئی نہیں، جنہاں رکھیا دلوں قریب کلمہ۔ او سدا منگ دعا سردار سائیاں، اور ایہہ زندگی موت نصیب کلمہ۔ ایہناں بہتر آکھیا اے، آہندے نیں ایہہ تے جاننا جنتوں نکل آیا، آدم بھل کے کھادا سی اک دانا۔ او توں سہ مانیاں کھائیں تے فیر چاہنا، چل جنتیں چل کے سکھ پانا۔ اوہ نہیں سی کلمہ محمد دا پڑھن والا، تائیں بھل گیا، میں نہیں بھل جانا۔ او قصور مند محمدی بول کلمہ، اوہی ہوئی سند ای جنت دے وچ جانا۔ تو عاشق تیرے، تیرے اتے بھیجن لکھ سلام سن کے نام۔ عاشق تیرے، تیرے اتے بھیجن لکھ سلام سن کے نام۔ او دید تیری نوں اج سمجھدے پھردے بہانے آرام غوث کی عام۔ تیری او محبت باجھوں زندگی جائے حرام عمر تمام۔ او قصور مندا، کھڑے بن جماعتاں وے عاصی لوک تمام، توں امام۔ یقین کرو، جدوں میں رباعی پڑھی سی تے عاصی لفظ پڑھیا سی نا، تے میں سر پھڑ کے بہہ گیا ساں کہ اک پہاڑاں چ رہن والا بندہ جیہنے یونیورسٹی نہیں ویکھی، کالج نہیں ویکھیا، عاصی لفظ کتھوں لے لیا ایہنے؟ بے ساختہ کہنا پیندا اے کہ خدائی عطا اے۔ بڑی مہربانی۔ تھوڑا اگے نوں بہت جانو، میری کجھ عمر ہوئی اے، میرا آواز وی اینی جی خراب ہو گیا، تو میں انشاءاللہ فیر تہاڈی خدمت چ حاضر ہوندا رہاں گا۔ بڑی مہربانی جی، اللہ تہانوں سلامت رکھے۔